हिन मंगदे काई जोड़ जोड़ सहावते मंगदे हिन काई गुस्सिया भरी भरी हिन मंगदे काई नाल निगाह वते मंगदे दर्दी होशियारे क्या पुछ हिल वक्त दे शहावते मंगदे हिल दसली हलीमा शादिया कि भोले आइए सोना लाल दसली हलीमा शादिया भोले आइए सोना लाल अखियां माज़ावल बसर वल्लैल तेरे गरेबा सबदा फिरदा चली समानी बेक के हुस्न जमाल नस्ली हलीमा शादिया भोले आइए सोना लाल दसली हलीमा शादिया भोले आइए सोना लाल ए बोले ता बड़े ईद होत हले सोरदा बड़े ए बोले ता बड़े ईद होत हले सोरदा बड़े आलम नशरह लक सदरा का वरफाना लका ज़िक्रा का शम्स दे चेहरे वाला यासीन दे चेहरे वाला शम्स दे चेहरे वाला यासीन दे चेहरे वाला कौन दियारी करे हाँ कौन दियारी शकर यदाशत जला दसले हलीमा शादिया भोले आइए सोना लाल अखियां माज़ावल बसर वल्लैल तेरे गरेबा सबदा फिरदा चल समानी देख के हुस्न जमाल नस्ली हलीमा शादिया भोले आइए सोना लाल। अल्लाह करीम अपने महबूब करीम दी अज़मत दा वास्ता सब दोस्त अहबाबां दा आवना नाल मिल पावना अपनी बारगाह आलियत कबूल फरमावे और अल्लाह करीम ताले उमर हयात दी कब्र पे करोड़ हारा दा नज़ूल फरमावे। कुरान करीम फुरकान हमीदी अल्लाह सोना इरशाद फरमांदा है हुवज्तबाकुम अल्लाह ने अपने महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत को एक वक्री शान अता फरमाई। बाकी अंबिया किराम दी उम्मत है लेकिन सारे नबी पाक अलैहिस्सलाम दी उम्मत को अल्लाह ने एक वखरा मकाम अता फरमाया। हदीस पाक की थे कि अल्लाह ने जो त्रै फजीलत मेरी उम्मत को अता फरमाई है इन्हें कहीं को अता नहीं की थी। एक फजीलत है कि जै वेले पानी मुयस्सर नहीं होता बंदे वुदू करने या इतनी बीमारी है कि उनको खतरा जान दा वुदू करने तो वल तयम्मुम करे। अच्छा ये जो तयम्मुम है फरमाया जी में मेरी उम्मत को ये सहूलत मौजूद है ये मेरी उम्मत दा इनाम है अल्लाह ने कह कोई इनाम नहीं अता फरमाया। दूसरी गल सुने फरमाई कि मेरी उम्मत जिथा भावे सजदा अदा करे इवें हर कहीं नबी दी उम्मत दा इनाम ना भी जिथा बासो भावे पहाड़ियां भावे सहराए भावे देहाते भावे शहरे जेड़ी जगह ते नमाज अदा करे सो खुदा कबूल करे सी ये हजूर की उम्मत दा इनाम में कहे दा इनाम दा। तीजा फरमाया जब मेरी उम्मत सफा बनेंदी तो जी में मेरी उम्मत जमीन ते सफा बने दिए ये आसमान ते सफा मलाइका दियां इवें बनी थी। आसमान ते जो मलाइका दियां कतारा सफा
وہ ایویں بنی دین جی میں میری امت نمازی صفا بندی فرمائے ایک ہے نبی دی امت دا یہ انعام لاہا ایویں اللہ نے میں محمد دی امت کو یہ انعام عطا فرمائے. سبحان اللہ. اب سنو اللہ نے یہ شان عطا کی تھی تو محبوب کریم کو اپنی امت نال کتنی محبت ہے. یاد رکھو جو سارے بزرگ آن گئے نبی عقیدہ وہ جڑا پیو ڈالے دا اس لحاظ دی اج کل ضرورت زیادہ ہے. اگے ہوندا بھی کوئی مولوی بندہ سندا ہا مولوی آندا ہا کوئی بد عقیدے دا مولوی آ ونجے ہا وہ سارے نوجوان بچوں دا ذہن چڑے پے ہن مولوی کو آون دی ضرورت نہیں پوندی ہن موبائل چھڑکائندا ہے لہذا کلی 5 منٹ دا سنا اور سویرے اپنا عقیدہ بدلا دیتا. تو بزرگ تائیں آتے ہیں بندے لوگ سیانے لوگ بھائی عقیدہ وہ جڑا پیو ڈالے نا اس دی وجہ بھائی آج اگر کوئی بدل سکتا ہے لیکن میرے علی دیا جنا تو نہ بدل سکتا نا. وہ عظیم جڑے ہیں پیر سواگ دیا جنا حضرت غوث پاک دے نا دیا ساری زندگی گیاریاں کھا دیا وہ ایسے عظیم جڑے ہیں کیسے کریم جڑے ہیں. غوث پاک دی کرامت تو ساجے سنیو غوث پاک دی بارگاہ حضرت غوث گیاری والے پیر آپ دی بارگاہ چی بندہ بیٹھا تے آپ دے نال اندروں گڑ بڑ رکھدا. اس وجہ کل قرآن پاک نے آکھا ہے نا کہ فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا. اصل منافقان بھیڑے ہوندے کہ اندروں بھیڑے ہوندے باہر تو ٹھیک ہے باہر تو یہ بھئی نبی پاک دے پیچھے نماز ہی پڑھتے کھڑے اور اندروں بیٹھے آدھے ایک بھائی کو بھئی نبی پاک نو سادہ علم ہوندا اصل معاملہ ہے کہ حضور پاک دی جو ڈاچی دا مسئلہ ہے لہذا آپ اپنے غلاموں نو بیٹھے آدھے ڈاچی فلانے درخت نال مہارا اڑا کے بیٹھیے. اگر سادہ علم ہوندا تو ساں کو نہ اٹھا دے میں نبی تو سا منافق کو اندروں ہو رو بارو ہو رو لہذا جے ڈاچی دیاں مہاروں دیاں خبرہ دینے ساڑیاں خبرہ کیوں نہیں دینے. اللہ فرمائے محبوب ہونی نہ دا نا چاہ کے اٹھا اخرج یا فلا اے منافق اٹھی وائن میں محمد دی بارگاہ اے تو ہی منافق اٹھی وائن. لہذا مسئلہ یہ ظاہری طور تے سارا کو جانے لیکن اندر دے کھوٹے ہیں فی قلوبہم مرض انہاں دے دل وچ مرض آئی. اللہ فرمائے دے بل مرض ود دی گئی ہے مرض ودھی ہے مرض گھٹی نہیں ہے. ہن سنو اس وجہ کو لوگ ایسے عظیم ہیں کہ غوث پاک دی بارگاہ کی بندہ آ بیٹھا تو انہاں دیہاڑا کو دا ابا پھٹ گیا گھروں جو باہر نکلے واللہ نہیں بابا پھٹ گئے. غوث عبد القادر گیلانی رضی اللہ تعالی عنہ ترائے وضاحتہ فرما کے بل فرمایا اٹھی قم یا ابا بکر خدا نے ابو بکر آئے ابو بکر کھڑا تھی گئے وہ کھڑا تھی گئے فرمایا تیرے پیو بھٹ گئے خدا کے بھٹ گئے. فرمایا بنج عبد القادر آدھے جائے تو گھر ویسے تیرا بابا آیا بیٹھا ہو خدا کہ حضور گھروں تو میں آیا اور گھر تو ابا کوئی نہ فرمایا عبد القادر آدھے ہون ویسے تو پیو آیا بیٹھا ہو جائے میں لے بھج جائے دروازے تے پہنچائے اجے آپ اپنی حویلی چ نہیں گیا جو بابا اس کا پہلے آیا بیٹھا. تو سنیو بھاویں کی پڑھا لکھا ہے یا بھاویں کوئی ان پڑھے لیکن اپنے عقیدے کو منو ان کہ جائے میں لے غوث عبد القادر گیلانی دی نگاہ دی شان ہے تو سادے محمد کریم دی نگاہ دا شان تے کمال کیا ہو. لہذا اس وجہ کو یہ فتنہ موبائل اس کے اندر 5 منٹ تک کلپ آیا اور لوگوں اپنے آپ کو اجاڑے اور سننی ہے اس مہینے 4 ہستیاں دی نسبت اس مہینے ایک نسبت ہے جو مشہور ہے مولا علی شیر خدا دی جیڑے مہینے چلی ہوئے دوجہ امام جعفر پاگی تیجہ حضرت امیر معاویہ پاگی چوتھی ہے معراج مصطفیٰ. میں پرسوں گیا استادہ کو ملن واسطے مسلم کوٹ آپ صف پہ بیٹھے ہیں میں نال من کے تلے بھائی گیا گورے دیکھ آپ فرمائے تقریریں جو کریں دے ہو کہ مولا علی دی ولادت کعبے دی ثابت ہے. یہ آپ فرمائے میرے کو پوچھا میں عرض کی تھی حضور جو معاملہ ہے عرض میں کی تھی بھائی اس طریقے علماء بہتر جان لیکن سادہ یہ عقیدہ تا نہیں ہے بھئی مولا علی دی جیڑی عظمت ہے وہ کعبے جمن دی وجہ کو لے بھی اگر کعبے جمن کو عظمت ہے ورنہ نہیں ہے یہ سادہ عقیدہ نہیں ہے کیونکہ نبی پاک دی ذاتی تو کعبے نہیں جمنے. امام حسن دے حسین دی عظمت کونی انہاں دی کدی عظمت ہے جنت دے سردار ہیں. اچھا اوہی تو کعبے نہیں جمے کعبے جمن دی وجہ کو شان نہیں ہے. علی گھر جمی عظمت والا جو علی کعبے ولادت تھی وہ عظمت والے انہاں دی جڑی عظمت ہے وہ محمد مصطفیٰ دی غلامی دی وجہ آپ ابھی جملہ فرمایا کہ اصل میں نے سامنا چاہتا آپ فرمایا ہاں مولی صاحب
اگر اے دل ہوندا سجے پاس تو لوگ آکھیں نا بھی دل دی شان وجود دی جو ہیں جو سجے پاس ہے، دل دا مقام ہیں جو سجے پاس ہوئے، اللہ سجے پاس نہیں لائے، اللہ چلائے کھبے پاس، فرمایا دل لے بھاویں ہوئے سجے چے بھاویں ہوئے کھبے، دل دا ہی کا اپنا مقام ہے۔ فرمایا علی یہ بھاویں جب میں ولادت ہوئے کعبے چے بھاویں ہوئے بئی مقام تے، فرمایا علی دی شان کل بھی وکھریا تے محمد ویر دی شان آج بھی وکھری ہے، اور انہوں دی شان ہے ہاں میں گال کو سلام مولا علی عمر ابن بدھ نبی پاک علیہ السلام دا دشمن اسلام دا وہ آ گئے چھلانگ مرا کے اور آ کے اعلان کیتا کہ میرے مقابلے کوئی آوے للکارے، میرے محبوب کریم نے فرمایا علی اس کو جواب تو آئیں گے، اور اندازہ کرو کہ میرے پاک نبی دی ذات علی کو پگ بنہیں دے، اندازہ کر سکتا بے شادے کو دکول خانی کی تو سیاسی پگ بنہیں دے، وجہ یہ کہ یہ جو پگ ہوں دیئے پیو تو بعد پوتر دے سر تے بھائی یہ پیو والیاں لجانی بھائی سی ہون جائے میرے پیو والی پگ پوتر دے سر تے آونجے، وہ آکھے بھی جتنے میرے چھوٹے بھرائن پٹواری سے بھی نہ کو مویا لکھ دے تو جمی کوئی نہیں، یہ جی تو بدلی کوئی بھی حیاء ہو یا بھیڑی کو مویا لکھوا دے۔ اچھا اس پگ دا معنی یہ نہیں ہے، اور یہ بھی یاد رکھو حدیث دیا کتابیں ملتا ہے کہ اپنے والدیاں اچھیاں سنگتاں دا خیال رکھا ہے، یہ نہیں ہے بھی ابا شرابی ہے تو شرابی جانا دا خیال رکھا ہے، لہذا ابا اگر کتے دے ککڑ بھڑیں دے تو انہوں دا خیال رکھا ہے، یہ نہیں من یشفا شفا ومن یشفا سیئا ونو سی بارا دے رائی دے دانے دے برابر چنگائی دا مشورہ دے ونی نیکی اور رائی دے دانے دے برابر گندائی دا مشورہ دے ونی برائی ہے۔ اگر چھڑا مشورہ اتھے تو لوگ جو اللہ کی آدم بھی اساد جناب الشان چھڑے دے کھڑے آتے کتے بھیڑا مڑا دے بھائی میں پوچھنا چاہنا میرا علاقہ وسے بھی میری گال دے نراض رہتی ہے، اگر کہیں گناہ کتے بھیڑا مڑی میں شریک کھڑا تو میں بھی برابر دا گناہ اگر ہے نہیں بھی مولوی صاحب دے واسطے لال کتاب ہوئے کہ جٹا واسطے ساوی کتاب ہو، مولوی واسطے مسئلہ ہو رہے اور پیرہ واسطے ہو رہے، قرآن پاک دے ہوتے موبائل پیر رکھے چاہی نہ جائے دے جو مولوی رکھے ہی نہ جائے جٹ رکھے ہی نہ جائے دے، مسئلہ برابر ہے۔ اس وجہ کل سنو جائیں میرے مولا علی نبی دی بارگاہ چاہے بامر دی جہاں کوئی نہیں علی پاک کھڑ گئے اور حضرت انا صادن حضور اتنا منہ چاہ کے لٹھے قربان تھی میں حضور دے چہرے کو آقا غلامہ میں لٹھے بھی میرے ویر کو جھاں کون لے سے فرمایا اتنی دیر گزری ہے صدیق اکبر اپنی جھاں تو ہٹ گئے اور علی کو فرمایا نے تو اتھے بائے بائے اور نبی پاک علیہ السلام حضرت صدیق کو آقا صدیق فضیلت تعالی جانا فضیلت تعالی کو جان دے رب تین نشان دیتی ہے رب وہ نشان دیتی ہے تو کو جان دے تو تے کو جان دادا اسی مسئلہ سارا واسطے برابر ہے۔ اگر کوئی آنکھیں میاں میں جوئے لاؤنی چھونا قرآن پاک کا جواب ہے فرمائے وَيُكْفَرُ بِهَا وَيُسْلَحَدَوْ بِهَا فَلَا تَقُدُوا مَعَهُمْ اتھے شریعت دی مذاق ایوے اگر کچھ نہیں کر سکتے تو کم از کم اس محفل دے بھی چھوٹی بھائی کہ آ جائیں ملے ککا لڑ سین تو مذاق ہو سی ہے لوس تارے نوجوان کوئی بھی ہوئے ہمیں تھواریاں برادریاں دو یا میری برادری دو اے سارے ریاڑ کتے بھجا بھجا من کے گدڑ مرا سین شاید ہی پوری کھاونی چاہیے بھائی گدڑ کتا مارو یا والا کتا ہی نہیں کھاندا جیڑی شاہی نو کتا ہی نہیں کھاندا تائیں مرا کے کڑھا آنا چاہے لہذا سیہڑ دا شکار کریا اوہی میں ڈاٹو بے تے بھامیں کتے کو شکار کراوے او بھی چھیمہ سی بارہ دے یسألونا کمالا احل لهم قل احل لکم الطیبات وما علمتم من الجواری مقلبین تعلمونہن مما علمکم اللہ اوہی قرآن آدھے جیڑا کتا سکھا یا ہو سی ترائے چیزیں سکھاونیاں بولسن اس دا شکار جائے دے ہر لوگر لفنگے کتے دا شکار جائے دے نہیں ہے اس وجہ کول جیڑا سکھی اس دا شکار جائے دے سی اگر سکھا یا نہیں ہے تو اس دا شکار جائے دے نہیں ہے تو شکار کرن کوئی پہلے قرآن دے بوہے تے آونا پوسی قرآن سکھائے سی تو شکار کرن دا طریقہ کار کیا ہے لہذا اگر پیو ماں کو کھوانا ہی ہے تو کم از کم سیڑ کھوایا ونجے کتا کول گدڑ مرا کے تو نہیں کھوایا میں ساری ریاڑ ابا مزدوری کرے دا ہے اور پودر ساری ریاڑ گدڑ مرا نماشے والا دے کھٹری کا ایک کھٹی کا رہا ہے بھی ابا سیڑ نہیں لگا ترائے گدڑ مرا ہے اے رہ گئی ہے باقی ان سادہ کردار قرآن پاکا دے جی تھے مذاق ہی میں اٹھی وجہ اگر ان سادی آنکھنے لٹھے کتا دے رچھا دی بھیڑ
میں تھارے کو کوئی دا گھر آمن تو پہلے خدا تیری اکھ گھنے چاہ دیکھن والے دی اکھ گھنے چاہ تے ساری زندگی تڑپدا رہے جو اکھ ملیا تو میں مدینہ دے گھنا ول کیا کرے اگر ساری دیار سالے کان لگے رہن گاڑھا تے اور مشکات المصابی کے بعد خلو ریاض المش سارے نوجوان آدھیں سارا کچھ کم چل میں دے نہیں یہ معاملے ہوں دے راندن شادیاں نبی پاک فرمائے قیامت دے رہاڑے اللہ بندہ کو آکسی جنت دے اتلے درجے دے بہو یعنی کھیلے حسن وہ اچھے اللہ ملائکہ کو آکسی نہ اچھی جگہ تے بلائے ملائکہ کو حسن اچھی جگہ تے بلائے تے بیا انعام کیڑے اللہ فرمائے دے جب جنتی پائے ونجن تو بل انہ دے کنہ تے میری تسبیح یا بعد روایتی چاہے میرے قرآن دی آواز انہ دے کنہ تے کوئے پئی یہ جنتی میرا قرآن سنے بیٹھے فرشتے پوچھن اللہ پاک انہ دی نیکی کیڑیا اللہ فرمائے سی نیکی یہ ہاں جو انہوں ساری زندگی گندی گال اپنے کنہ تے نہیں سنی یادہ میں جنت بھی دیتی تے اپنے قرآن دی تلاوت بھی انہ دے کنہ تے آواز پہنچا دیتی ہے یہ جنت دی سیری کرن بیٹھے تے قرآن دی آواز سنے پہ یہ وہ بندے سن سن جائیں زندگی دے اندر بریاں گالیں نہیں سن جیڑا شودہ اٹھے ڈرامے دیکھ کے تے والا سمے ڈرامے دیکھ کے یہ جانے وقت کی میں سن اس وجہ کل مولا علی پاک نو حضور نے پگ بندھائی اندازہ کرو بھئی اس پگ دی شان کیا ہے جے کو بناون والے نبی پاک اس وجہ کل سنا دے کہ جب کوئی ایسی محفل ہوئے اس بندے کل پگ بندھاؤ جیڑا کم از کم 5 وقت دا نمازی تو ہوئے ککڑ حلال کرامن ہوئے تا دن کہیں نمازی کل کرامے اسے ہاتھی جو لذت چوکھی ہو سکتی جائیں ویلے ککڑ بے نمازی کل نیوے کو ہیں دے تو میں تھارے کل کوئی دامت پوتر دی پیو دے مرن تو بعد پگ بے نمازی کل کیوں بنویں دے اس کو کیوں بنے دے جیسا عقیدہ ٹھیک نہیں ہے اس وجہ کل کے پاس ایک کشامت تھی ویسے ہی اور بس بلے بلے ہو ویسے ساری زندگی انہ دی کشامت کی تھی حضرت اللہ دا قرآن آدھا پہنا فرمایا رب دا قرآن آدھا بتبی سبیل من اناب الیہ اللہ فرمائے انہوں دے دروازے تے تو لگا ون انہوں نے یار علاج جائیں دے متھے خدا دے دروازے تے جھک دیں بیا کہیں دے دروازے تے نہیں جھک یاد اس وجہ کھول یہ جو پگ ہے نا اس دی بہت ساری لگ حضرت مولا علی کو نبی پاک نے پگ مرائی تلوار لی تھی فرمایا من کمینے دے مقابلے نور سڑائی جائیں میں پہنچے وہ آیا کھڑا حضرت مولا علی کو آدھے بھی میں جڑے نا تیرے پیو دی وجہ کھلتے کو آدھا جو تو غلوان میں تے کو نہ مارنا چاہتا آپ فرمائے تو نے مارنا چاہتا میں نبی دا غلامہ میں تیرے خون دا پیاسا میں تو مارنا چاہنا جو تو نے مارنا چاہتا ہاں تو کراڑے تیرے وقت ترائے رہا ہے پہلا راہ تا ہے بھی کلمہ نبی دا کلمہ پڑھ کے اسلامی چاہتا ہے پہلا راہ ہے دوجا راہ ہے بھی بن کے سوچ یہ تو لگا بھائی اسلام دے بارے نبی پاک دے بارے سوچ بل کلمہ پڑھ تریجا راہ ہے گھوڑیت میدانے بل آ اس نے آکھے نہ میں کلمہ پڑھنا تے نہ میں بلدہ لہذا میں لڑسا آپ نے فرمایا آ ہون سڑائے جب مولا علی ادو آئے ادو ہے پتھر کو خدا منہ ڈالا ادو ہے میرے رب کو خدا منہ ڈالا آخر طاقت اندازہ لوائے یہ او جانے لے کو نبی فرمائے تو اللہ دا شیر ہے اللہ دے شیر پورے لومڑیاں جس سنگ دیا ہے اللہ دے شیر تلوار چلائیے پر لئی تلوار چلائیے صحابہ کرام فرمائے اتنی غرد و غبار تے مٹی ابھر دی پئی آئی بھئی حضرت مولا علی آپ دی سواری نظر نہیں آندی پر لئی نظر نہیں آندا چھڑے تلواراں دی آواز آندی ہیں باقی کوئی شکل نظر نہ آندی اتنی غرد و غبار اٹھی جانے لڑن والے دو ہیں ادو ہاں مسلمان علی پاک ادو ہے کرار عمر بن بدھ چھڑیاں تلواراں دی آواز آندی ہے باقی آواز نہیں آندی صحابہ کرام فرمائے ساقی انتظار ہے صحیح گال ہے جائیں ملے ایسا معاملہ ہوئے تھوڑا جی عجیب کیفیت ہو دیئے شالا خیر ہوئے آپ فرمائے دیں انتظاری کرو بزدل کافران کو تو پتہ نہیں کیا حالت ہوتی صحابہ کرام انتظاری جائیں تھوڑی دیر گزری ہے تو نعرہ تکبیر دی آواز آئیے اصلا سمجھ گئے کہ کرار جہنم پہنچ گئے اور محمد غلام جت گئے فرمایا جائیں ملے علی پاک گھوڑی چھپا ہے رہے تو نبی پاک استقبال کھڑے کریں دیں اور حضرت علی عرض کی تھی حضور او آئے پتھروں دی مدد کرنا واسطے پتھروں نو منن والا میں